سبحان اللہ کو ایک باری یار میرے فوری بات قبلہ خطاب فرمان گے میں جلدی نال اپنی حاضری نو پیش کرنا ہے چل دائے صدا لنگر پنج تن دے گرانے دا چل دائے صدا لنگر پنج تن دے گرانے دا چل دائے صدا لنگر پنج تن دے گرانے دا ونڈ دائے خدا صدقہ حسنین دے نانے دا ونڈ دائے خدا صدقہ حسنین دے نانے دا ہاتھ کھڑا کرنے تھے ونڈ دائے خدا صدقہ حسنین دے نانے دا چل دائے صدا لنگر پنج تن دے گرانے دا چشتی صاحب تواڈی پوری توجہ چاہ رہے ہیں اس شعر ہوتے کہ خیرات بھی دیں دینے نال کر دے دعا مانے خیرات بھی دیں دینے نال کر دے دعا مانے خالی نہ روے دامن کسے اپنے بیگانے دا خالی نہ روے دامن کسے اپنے بیگانے دا آ جاوے کوئی منگتا پنج تن دے دوارے تے آ جاوے کوئی منگتا پنج تن دے دوارے تے سو رب دی بنا دے دے سلطان زمانے دا سو رب دی بنا دے دے سلطان زمانے دا ونڈ دائے ہاتھ کھڑا کرنا ہے ونڈ دائے خدا صدقہ حسنین دے حضرات 4 شعر میں پڑھے لے آخری 2-3 شعر میں سنا کے بالکل پھر میں اجازت لے رہا ہوں نعرہ رسالت اللہ یار نو بنا کے اللہ یار نو بنا کے آنکھیں سامنے بٹھا کے گی اے سارا زمانہ ایک پاسے سارا زمانہ
ایک پاسے حسنین دا نانا ایک پاسے سارا زمانہ او ایک پاسے ہاتھ کھڑا کرنا یار حسنین دا نانا ایک پاسے سارا زمانہ حضرات قیامت دا دن ہے فیصل بھائی تسی توجہ میرے کر لو تو مہربانی ہے جدو عمل میزان چ ڈولن گے پھر ڈولن والے بولن گے پھر ڈولن والے بولن گے پھر کی کہن گے کہ گناہگار بیچارے او ایک پاسے آقا دا بچانا ایک پاسے گناہگار بیچارے ایک پاسے آقا دا جنہوں اس گلتے یقین ہے ہاتھ کھڑا کرے نالے گواہی ہو جائے گی آقا دا بچانا ایک پاسے سارا زمانہ ساڑھے تو پہلے تھے قبلہ چشتی صاحب تو پہلے سیدزادے تشریف بھی فرما سن اسی سارے صدات دے نوکر الحمدللہ ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کی ایک باری بڑی توجہ نال اے حاصل کلام شعر ہے اسی محفل نات چ رل بیٹھے سیداں دا بوہا مل بیٹھے سیداں دا بوہا مل بیٹھے پھر کہنا پڑے گا کہ لوکاں دے گھرانے او ایک پاسے لوکاں دے گھرانے ایک پاسے آقا دا گھرانا ایک پاسے لوکاں دے گھرانے ایک پاسے ہاتھ کھڑا کرنا یار حضور راضی ہو جان گے آقا دا گھرانا ایک پاسے سارا زمانہ حضرات جڑا بندہ جنابی بلال حبشی کو جان دے وہ بندہ ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کے سیدنا صدیق اکبر نال پیار کرنا لے دو میں ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہن آخری شعر میری حاضری دا کئی مارا کھا کے جم گئے نے کئی نال نبی دے سم گئے نے کئی نال نبی دے سم گئے نے تو میں کھڑے کر کے کہنا یار لوکاں دے یارانے ایک پاسے لوکاں دے یارانے ایک پاسے آقا دا یارانا ایک پاسے لوکاں دے یارانے او ایک پاسے آخری باری ہاتھ کھڑا کرنا ہے آقا دا یارانا اے سارا زمانہ او ایک پاسے حسنین دا نانا ایک پاسے
माशाल्लाह इंतहाई खूबसूरत अंदाज से भाई मोहम्मद शाहिद हुसैन कादरी साहिब खूबसूरत अंदाज से अपनी हाज़री पेश फरमा रहे थे। अल्लाह ताला आवाज़ में सोज़ो गदाज में मज़ीद बरकतें अता फरमाए। माशाल्लाह आज की महफ़िल के मेहमान खुसूसी चेयरमैन राना मोहम्मद शाहिद रियाज साहिब आप तशरीफ़ फरमा है। मोहतरम जनाब भाई